رب کعبہ دی قسم اللہ دے نبی دے غلاماں کو اپنی اولاد کولو ود کے اپنے خاندان کولو ود کے اپنے کنبے قبیلے کولو ود کے اپنے ماں باپ کولو ود کے اللہ دے نبی دے ناز پیارے حضور نے اتنا جو فرمایا کہ ان قریب دنیا چھوڑ کے میں اپنے خالق اور مالک دے کول ٹر ویسا صحابہ کرام دے اکھاں وچوں آنسو آئے رو پے حضور دے ہجر و فراق دا صدمہ دل دے اندر آئے رم جھم جاری ہے نگاہ کے نبوہ جو اٹھیے صحابہ کرام دا اکھاں وچوں آنسو ہیں کریم نبی جو ہاتھ مہربان نبی جو ہاتھ فرمایا أرسلناك إلا رحمة للعالمين کریم نبی جو ہے رحیم نبی جو ہے مجسم محبت نبی جو ہے مجسم رأفت نبی جو ہے حضور نے اپنی نگاہ نبوت نہ لٹھا اکھاں دے اندر محبت دے آنسو ہیں ہجر و فراق دے نیر نکل دے پہ اللہ دے نبی نے فرمایا میرے غلاموں گھبراؤ نہ میں اللہ دے نبی تو کڈوں تحفے دے کے ویندا پیاں میں اللہ دے نبی تواڈی بھلائی دی خاطر تواڈے واسطے اپنے دو نائب بنا کے ویندا پیاں میں اللہ دا نبی تواڈی آسانی دی خاطر دنیا دے اندر تو امام بنا کے ویندا پیاں دو امام بنا کے ویندا پیاں صحابہ کرام نے عرض کی یا رسول اللہ او دو امام کون ان کس رنگ دے اندر سونے پاک نبی نے فرمایا میرے صحابہ تارک فیکم خلیفتین میں نے میرے صحابہ میں اللہ دا نبی تواڈے درمیان اپنے دو خلیفے قائم کر کے ویندا پیاں صحابہ کرام نے عرض کی تھی آقا او دو خلیفے کون ہیں اللہ دے پاک نبی نے فرمایا کتاب اللہ حبل ممدود بین السماء والارض اللہ دی کتاب تواڈے واسطے چھوڑ کے ویندا پیاں قرآن کو امام بنا کے ویندا پیاں قرآن کو تواڈا رہبر و رہنما بنا کے ویندا پیاں قرآن کو تواڈا مرشد بنا کے ویندا پیاں رب کعبہ دی قسم قرآن دی موجودگی دے اندر جڑا بندہ کہیں بے دنال یاری لاوے قرآن کو گن کرے سمجھائے قرآن دا غدار ہے قرآن دے نال بے وفائی پیاں کریں دے آئے تے کو پیر یاد آیا آئے کو پیر دا تعویذ یاد آیا میرا بھولا بھالا مسلمانہ ذرا اس پاسے غور دا کریں اے جنا قرآن موجود ہے رب کعبہ دی قسم سب تو اعلیٰ تعویذ ہے نہیں سمجھ آئے جڑا اپنی دکان بنائی بیٹھے آستانہ چلدا پہ قادیانی دے خلاف آواز بلند نہیں کریں دا متا میرے محلے دے مرید ٹوٹ منین باگھڑ کے لیا نبی دی ختم نبوت دے غدارا اگر تو اپنی کرسی بچاون دی خاطر دشمنان ختم نبوت دے خلاف تو گالیاں کریں دا مت تیرے این قلم چلاون دا کوئی فائدہ کہ نہیں رب کعبہ دی قسم اپنے آپ کو سید سدواوے مگر حضور دے ختم نبوت دے دشمن دے خلاف میدان عمل دے اندر نہ آوے اپنے مریدین کو قادیانیت دے متعلق حقائق کو آگاہ نہ کرے سمجھائے کہ مطلب پرست اے دکان کھولی بیٹھے تعویذ دے کے سودا بھی کہندا بیٹھے مال و دولت حاصل بیٹھا کریں دے اللہ دی قسم سونے پاک نبی نے ساڈے واسطے قرآن کو امام بنا چھوڑے وہ تو قرآن کو پڑھ دیں اسی قرآن دے اندر حضور دی ختم نبوت بیان موجود ہے حضور دی رسالت بیان موجود ہے ذاتی تصور پیش نہیں پیا کریں دا دل چاہے اللہ دا کلام سنانا